ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ ودھیا او، گھینٹ او، فریش او نا؟ اب صاحب، اسیں گل سنی سی کہ نہر دے وچ تے اوہدے دریا دے وچ تے پانی ہے تے کوئی پانی شانی نئیں ہے، کی حساب اے؟ یار، آپی نئیں پتہ لگن ڈیا، اسیں تے پانی ویکھن واسطے رکے آں تے دریا تے جناب صاحب سکا پیا ہووے۔ تے مینوں لگدا پانی آیا سی ایتھوں، توں گلا ہویا۔ ویکھو گھٹ ہویا۔ لے، ہو سکدا پانی اودھر ای زیادہ کنزیوم ہو گیا۔ صاحب، اوہ کی شے وے جیہڑی دھور اٹھدی پئی اے؟ ایہہ پانی دے وچ بھاپ اٹھن ڈئی اے پئی ایس ٹائم، ٹھنڈک دی وجہ توں۔ ایدھروں نئیں اٹھدی پئی اے۔ لو جی مترو، تہانوں دس دئیے، اوتل نھیری وگن ڈئی آ صاحب۔ اچھا، تہانوں دس دئیے بھا جی کہ اسیں جیہڑا نا اوہ جا رہے آں، اپنا سفر شروع کیتا وے۔ دس دئیے کہ سرپرائز ای رہن دئیے؟ سرپرائز ای رہن دیو۔ تسیں اگلے جیہڑا نا ولاگ دے وچ ویکھ لیو، اسیں تہانوں دسن لگے آں۔ دریائے چناب دے وچ بھا جی جیہڑا پانی دا ریلا آیا سی، اوہ ہن ٹوٹلی پوری طرح ختم ہو گیا وے۔ تے اوس پاسے ایڈی کو سخت نھیری چلدی پئی اے کہ چھڈ گلاں دیو، تسیں ویکھ سکدے او کہ کیویں جیہڑیاں ایہناں اوہ دھوراں پٹن ڈیا وے۔ ایہہ چیک کرو۔ تے ایس پاسے بڑی سکھ شانتی اے۔ تے ایہہ لیلے بچ گئے نیں بھا جی، اج عید دا دوسرا دن اے تے ایہہ لیلے بچ گئے نیں۔ تے اللہ اگے اپنا امید اے اللہ دے گھر دے کہ اس قربانی قبول ہوئی گی کافی زیادہ دوستاں دی، کہ نئیں حافظ صاحب؟ ظاہر ہے، جنی مہنگی سی قبول ہونی چاہیدی اے۔ اچھا، آہو، جیویں لوکاں دہائی پائی سی کہ ایہہ جی اپنا اوہ ہو گیا اے، بہت زیادہ ہنیری ہن ساڈے والے پاسے وی آؤن ڈئی اے۔ ہاں، ہولی ہولی آؤن ڈئی اے تے اپنا بیلا کریے۔ ہاں، تے موسم بڑا ہی شاندار، خوبصورت تے اعلیٰ موسم ہو گیا وے۔ کمال دا موسم بن۔ تے ساڈا سفر ایسے طرح ہی بہترین گزرے۔ اسیں ہن جا رہے آں، تہانوں سرپرائز دساں گے اگلے ولاگ دے وچ۔ تے نھیری جیہڑی اے نا، اوہ بے تحاشا ہو گئی اے، چیک کرو، چیک کرو۔ تے بڑا ہی میں نا شاندار تے اعلیٰ موسم بن گیا وے۔ تے اسیں جتھے جا رہے آں، اوتھے اس نالوں وی دونا ترینا موسم ہونا وے، چس آئی جانی اے۔ اللہ جیہڑا نا اوہ بہترین ساڈا سفر ہووے، وی آئی پی سفر ہووے۔ نویں بوٹاں دی شروعات کیتی اے۔ تے چیک کرو استاد جی، ایڈا کو خوبصورت موسم اے نا، کیمرے دے وچ اسیں تہانوں نئیں دس سکدے۔ ایہہ چیزاں ہوندیاں نیں لائیو ویکھن والیاں۔ کیوں حافظ صاحب، جیہڑے جی گھر ستے نیں، اوہناں کول، اوہناں نوں نئیں نظارے لبھنے آ۔ آہ، جنہاں صلاح بنائی، آ نئیں سکے۔ ہاں۔ تے ہجے تک تے موسم بہت اسیں انجوائے کر رہے آں تے اگے جا کے کوئی پتہ نئیں اے۔ انشاءاللہ انجوائے ہوئے گا۔ نئیں، میں ایہو جیہے موسم ویکھن واسطے بسترے چھڈنے پیندے نیں، کوئی تھوڑی بہتی نیند دی قربانی دینی پیندی اے۔ ہاں، بعد چوں ایہہ کہیا کہ جی میرا لے جانا سی، مینوں اٹھا لینا سی، اوہدے نال گل تے نئیں نا بندی اے حافظ صاحب۔ تے چیک کرو بھا جی، پورے پہاڑاں دے نال تباہی قسم دا موسم بن گیا وے۔ تے اسیں ہن چلنے آں اپنے اگلے سفر تے۔ تسیں اس چینل نوں سبسکرائب کر لوو تے نال نال جیہڑا ساڈا ولاگ بندا پیا نا، اوہ بندا پیا وے جتھے اسیں جا رہے آں۔ تے دیکھنا نہ بھولیے گا اور اس چینل کو سبسکرائب کرنا نہ بھولیے گا۔ ملتے ہیں آپ سے ایک نئے ولاگ میں۔ حسن لائف ٹی وی نوں سبسکرائب کرو۔